مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنهار یا محول الحول والاحوال حول حالنا الى احسن الحال یا راحم شیخ الکبیر یا رازق طفل الصغیر یا امان الخائفین یا ولی المؤمنین یا جار المستجیرین یا من اسمہ دوا و ذکر و شفا یا اللہ پروردگار عالم عظیم عبادت قبول فرما رات دیا عبادتاں عزاداراں دیا پرستاریاں اپنے دربار وچ قبول فرما وارث دے ظہور تاجیل فرما مولا دی زیارت قابل بنا سنی شیعہ حضرات دا ذکر پاک ٹر آیا منظور و مقبول فرما مشکلات آسان فرما عمل صالح دی توفیق عطا فرما الہی امام حسین بادشاہ دی زواری نصیب فرما مومن مخصوص نوجوان دعا زمین لائی مالک دی مشکل نو آسان فرما تکلیف نو دور فرما بانیان مجالس بارگاہ دے متولیان بانیان تمام دی زندگیاں دراز فرما اس انجمن کسرے کمر بنی ہاشم دے تمام بانیاں دیاں زندگیاں دراز فرما رب صلی اللہ محمد وآل محمد وآل عبادت دی قبولیت دی خاطر سارے حضرات صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی رسولہ الکریم ابل قاسم محمد بلند صلوات احمد المکی المدنی کھلاؤ فشاؤ نہیں وما رسلناک الا رحمت للعالمین پھر بھی دروں صلاة و سلام علی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابنامہ و وارث علمہ علم الاولین والآخرین امیر المؤمنین علی دی عظمت صلوات زینت المسجد والمنبر فاوت الودع والبدر والغنین بیر العلم ابی الحسن والحسین نعرہ حیدری الصلاة والسلام علی حسن المسموم علی حسین المظلوم الغریب آدھے کڑن مالک پور مسافرند پیش اللہ ہووی وقت زیادہ جے حکم دے ایک عرض کرنا انہیں دل اکبر دا تیریاں تریے بھیڑا پہیاں نال ویندیاں تے کسور کڑائے سورا دا میرا دل آدھا ہے نا تھوڑو آئے سانگا بھین مرحبا بھائی بسم اللہ کرنا جڑے بہنا لے بیرا بیٹھے ہو رو پہے ہو ہزار وریا کما کوئی تھکتا پیاں بھائی توڑی عظمت نو سلام ہے سردی عزاداری کر دے ہو دعا پہ مگدنا دہاڑے معاشر دے حسین دی ماں توڑی شفاعت کرنی ہے
میں قربان و جواد کرنا ہے مالک پور مسافران جائیں زندگی چہدری سے کئی شاہ نائی منگی نا حسین آدھا کئی شاہ اکبر منگے آج زندگی جو پہلی دفعہ دا کرنا ہے مالک پور مسافران شاءاللہ ہوئی باغت زیادہ آج حکم نوے ایک عرض کرنا انہیں دل اکبر دا آدھیں تیری اتریے بہنا پینال ویدیانا تے کسور کڑا ہے دکھیا دا میرا دل آدھا ہے نا تروڑو آئے سنگا بیڑ بسم اللہ کرام علی اکبر بہن نے گل چپاہی چپائیاں جتنے آزادار روندے پہو مالک تنو کہیں غم میں جنہ رواوے جڑے آئے بیٹھو توڑا یہ احسان ہے میں بسم اللہ کرام 6ویں دا فرمان ہے ایک ٹھڈا سا بھر ساڑی غربت ہے میرے جد جڑے ظلم ہوئے نا ایک ٹھڈا سا بھر جا ایک تسبیح دا ثواب ہے ایک تسبیح 1000 رکعت نماز نفلت وفضل ہے سمجھ آندی پئی ہے یہ تیرا ٹھڈا سا بھر چھوڑنا عبادت ہے ہائی کر چھوڑنا عبادت ہے 6واں دا ہے جتنی دیر بیٹھا رہ گیا سچیندہ دریا ہے جو شریفن لٹیا کی میں میں قربان ہو جاؤں بے دلیل عبادت رج کے رول ہے آس پاسے دے خیال چھوڑا دا دار امتحان دے راسن انہاں ڈیوٹی کرنی ہے ماں حسین دی تنو اجر دے وے جنا اکبر بھین دے گل چپائی پین بزرگو رو کے پیا دن بابا میری بھین دا کیڑا جرم ہے ہر کوئی ویندہ پیا بیمار تے کلیاں حویلیاں بسم اللہ کرا کلیاں حویلیاں میری بہن بیمار ہے اس ویلے اکبر غش کر گیا ہے جناب عباس ڈٹھا ہے میرے پاس بھی کہہ بھئی جناب عباس ڈٹھا ہے جو دو قضیے پیوندن یا اکبر مر ویسی یا بیمار ٹر ویسی کاغذ قلم گواہ چاہیا ہے جو میں بیمار دا نہ لکھا جدہ حالت ڈٹھی ہے بیمار اٹھی پئیے جاچے دے قدمت عدلہ کیا دیئے میرے پیو دے سفر دا جوگ چاچا تحریر دا رنگ بدلا نہیں میں نو اپنی قسمت مل گئی ہے میرا کہتے کوئی شکواری اگلی گل بھائی جڑی بسم اللہ کرنا بھائی بسم اللہ کرنا 1000 میری آقا آدھی گھڑی ہے میرے پیو دے سفر دا جوگ چاچا تے تحریری چاچا میں کوئی تھکتا پیا بسم اللہ کرنا بھائی آدھی گھڑی ہے میرے پیو دے سفر دا جوگ چاچا تحریر دا رنگ بدلا نہیں میں نو اپنی قسمت مل گئی ہے میرا کہتے کوئی شکوا نہیں خان صاحب روائنی کیڑی گل ہے اس ویلے چاچے دے قدمت اطلاع کر دیے چالک حسین دیاں دو دیاں اتے لگ دی کچھ سغرا نہیں دے آنکھ اکبار مائیں لائے پوزاں تیری ویچ محمل دے جی بھائی 1000 ویری اگا 1000 ویری اگا آدھی گھڑی چالے کو حسین دیاں دو دیاں اتے لگ دی کوج سغرا نہیں دے آنکھیں اکبارا میں رہ پوزاں تیری ویچ معمل دے جہاں اما بعدو بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم صلوات مالک توڑا ٹرائے قبول فرماوے گرمی دی شدت ہے یقیناً کربلا تو گرمی گھٹ کربلا دی گرمی ود ہے توڑے کلوں ہر شہد سامان موجود ہے پردے دا بھی انتظام سبیلہ دا انتظام کہیں آمن والے مکانی نو کوئی تکلیف نہ ہوئے کہیں نو کئی شاید مگنی نہ پڑے یہ درس کربلا آلیاں جلہ موضوع میں 2 دن تو شروع کیتا منصب امامت دے حوالے دنال رات کچھ گزارشات میں کیتیاں جنہیاں گلنا رہ گئیاں وہ آج مکمل چکر آئیں انہیں گلے امام اللہ بنایا ہے نبی تو غدیر اعلان کروایا سے 12 تک سارے دی ولایت اعلان پیغمبر کیتا سلسلہ امامت دی پہلی کڑی علی آخری محمد مہدی جتنے درمیان دے وچ آئمہ آئے انہاں دے ادوار دے وچ مختلف واقعات رونما ہوئے ہر دور دے وچ ہر معصوم دے اتے سوال کیتے گئے میرے دل پہ دے 2 معصومہ دا ذکر آج میں کریسا مختصر رن کہ حضرت امام صادق آل محمد علیہ السلام رئیس مذہب
جعفریہ آسمان ولایت دا چھواں ستارہ ملک ولایت دا چھواں والی صلوات اچھی آواز نال پڑھ لو ملک اے مضمون آخر تے پڑھ ساں جڑا لکھیا پیا ہے صلوات اچھی آواز نال پڑھ لو اللہم صلی ملک ولایت دا چھواں والی آسمان امامت دا چھواں ستارہ نائب مصطفیٰ وارث انما وارث حل عطا میرے آقا صادق آل محمد بیٹھن ممبر تے بندہ سامنے آ گیا اس آخیا آقا میں سوال کرنا چاہتا ہوں تساں 14 راندے کتھے توجہ کرائے تساں 14 کتاب دا نام ہے مناقب آل محمد فضائل آل محمد مؤلف دا نام ہے آغا ہاشم بہرانی او مشہور و معروف مؤلف ہے یہ دے اتے 14 راضی ہیں جدہ ذریعہ امیر المومنین تے بن کے سلام کر دہا اے امیر المومنین نوکر دا سلام ہوئی ذریع جو آغا دیا اے ہاشم میں علی دا ہی تیرے اتے سلام ہوئی انہاں نو مانتا سہی تساں 14 راندے کتھے ہو آج میں بہت بڑی دلیل میں ایک گل بھائی بھی کرنا چاہتا میں سویرے پڑھتا ہوں تھے 231 چاہتے تو کافی بندے میں مجلس تھے میری کوشش ہوتی ہے مضمون الگ ہو ہے یہ بندہ نہ کہ مول سے جیسا رٹی ہوتا ہے وہ سارے جاتے پڑھتا ہوتا اور میرے کو اپنا 20 سالہ 22 سالہ ڈیریاں دا ریکارڈ ہے جتھے جیسا پڑھتا لکھ لئی ہوں لاسا نہ گڈی چ بائک لکھ لئی سم فتح پورے چ فضائل پڑھے تھے مصائب مطلب کل دماغ اللہ ودے تو شاید پڑھتے ہر بندے دی اپنی سیٹنگ ہے محنت کریں دی کوشش کریں دی ہوں یہ ذہن چاہتا ہے اتنے کچھ بندے سن دے اتنے بھی لہٰذا مضمون تبدیلی ہو میرا ہی فائدہ ہے تو مومنین دا جاگتے بیٹھو نا میرا فائدہ ہے محنت زیادہ کرنی پاؤں ہے حضرت امام صادق آل محمد جو سوال کیتا مولا تو 14 راندے کی تھے اس تو بڑی دلیل مذہب جعفریت وچ کوئی نہیں بندے آتے ہیں جو شیعہ مردہ تا ماتم کرے توجہ ہے نا مدد مگایا دن مردہ کو مگ دے پہن تے ماتم کرائیں تا دن شہید زندہ ہے زندہ تو پیٹیں دے پہن سمجھ آنی پہی آج میں گل ہی موقعی دا پیا 14 پہ فرمائیں دن کوئی زہر نال کوئی تلوار نال باہمیں جو شہید ہو گیا ساہاں ہیں زندہ محمد تو لے کے حسن عسکری تک سارے ایک جگہ تے موجود ہیں بلکہ ایک فضیلت علی گل دیسی چھواں امام فرمائندہ ہے ہر زیرو دا آشیانہ ہے دنیا لے اسا 14 دا آشیانہ قوم میں اسا قوم میں جرانے ہیں تے 24 گھنٹے موجود ہیں تے 8 دروازے جنت دن ایک جنت دا دروازہ قوم والے واسطے کھولنا اس واسطے سے میرے چھویں امام فرمایا نمک نال روٹی کھا لے تے زندگی ہے میرے داد حسین دی زواری ضرور کرے مولا کیوں مولا فرمائے تیرے گناہ معاف ہو گئی سن انہیں سمجھے میں شک میں مادر چوں آج جمعہ میں گناہ کیتا ہی کوئی اس تو بڑا دان کوئی ہے کہنا آتے جو بندہ حسین بادشاہ دی زواری تے ونجے اللہ کے گناہ دی تختی دھو چھوڑو چلو گل آ گئی ہے زبان تے جاری کر چھوڑا میرے چھویں امام فرمایا ایک امام حسین دا کامل و زیارت کتاب دا نام ہے صاحب کتاب آدھر امام صادق علیہ محمد فرمایا ایک ظاہر ایک ہزار بندے دی شفاعت کرے فتح پوری جو ایک بندہ زواری کر لے پورا شہر جاگتے بیٹھو نا تے اوہ جڑے محب اہل بیت نے جندے دل وچ ولایہ آل محمد ہے ہاں جی بات میں اگلی روایت پڑھن والا ہوں میں سوچے آئے تے ہمیں بعد گلاں کر آئے یہ حوالہ میرے کو موجود ہے کامل و زیارت جی موجود ہے تے علامہ شیخ صدوق نے لکھی ہوئی کتاب ہے جن کا نام ہے ثواب الاعمال وہ جی موجود ہے انہاں لکھیا ہی نے اور فضائل آل محمد جی باب زیارت دے وچ ہاشم بہرانی لکھیا بھئی ظاہر دے ہر پسینے دے قطرے چ اللہ فرشتہ خلق کرے
منگدا مالک اے ہاتھ ذریعے حسین نال مسو تے جلدی ہوں میں موت آؤں عملی دسی ونجن نال 2 رکعت نماز ہدیہ زیارت امام حسین پڑھی کرو زندگی دا وطیرہ بنا صبح دی نماز دے بعد 2 رکعت نماز ہدیہ زیارت تو اونچا پڑھ امام حسین پہ دن اس ویلے تے موت راسی جب تک میری زیارت نہ کرے سے اتنے نوجوانوں نمازی بیٹھے میرے سامنے حسین نو منیندہ یہ ہوئے جیتا مسلح نال پیار ہو توجہ ہے نا بھائی 2 رکعت نماز زیارت امام حسین ضرور پڑھی کر امام حسین بادشاہ فرمایا خدا نہ کرے موت آ جاوے بد گھبراویں نہیں میں قبر خود آ کے زیارت کروائی سے گل بس حسین بدل گیا اس پاس وہ گالی مکمل کرے نا بھائی کوفے دا بستہ ایک بندہ ہوئے وہ دی بیوی فوت ہو گئی تے انہوں دفن کی تو انہیں تے ایک عالم دین دنیا تو ٹر گیا ہے انہوں 6 مہینے ہو گئے ملاقات نہیں پئی ہوندی بے نال وہ زندہ ہے ہو سکے میں تینوں مل سا تینوں قبر دے حالات دے سا ہو سکے 6 مہینے ہو گئے ملے انہوں آج آیا ہیں ہو سکے آج آزادی ملی ہے قبرستان ہے ہو سکے کہ میں ہو سکے فلاں محلے دے چک لوہار ہے وہ دی بیوی فوت ہوئی وہ دا نا اشرف ہے ان دی بیوی فوت ہوئی انہوں دفن کی تانے قبر دے وچ تے آج وہ دی قبر چ آیا ہے والی کربلا او دی وجہ تو پورا قبرستان روشن تے منور ہے سارے تو اللہ عذاب اٹھا لیا جاگ دے بیٹھے ہو نا بھائی جڑا عالم آئی نا جڑا زندہ یو دا نام ہے محمد علی فاضل وہ نجف دے ہیں انہوں نے جدوں خواب دی حالت جو نہ دسی نہ گل اوٹ سیدھے لگے گئے اشرف دے دروازے تے ہو سکے یار مینوں دس تیری زوجہ کام کیڑا کرے اس تو وڈا کوئی عمل ہے اپنی ماما بہنا واسطے جڑیاں پردے چاہیاں بیٹھیں بہت بڑا عمل دے کے جا رہی ہیں اج دی مجلس وچ او سکے ہور تے کوئی عمل نہیں نماز ظہر دے بعد گھر دے سینے وچ کھلو کے زیارت امام حسین پڑھ دیا اس واسطے عمل ہی نے اپنے گھر جو تکلیفاں مصیبتاں دور کرنے واسطے کدا ہی نہ ونجو کدا ہی ونجن دی لوڑ ہی کھائی حسین تو بڑا کوئی دروازہ ہے بولو امام حسین بادشاہ کہ توسل کر ساڈا 12واں جو پردہ ہے غیبت جو بیٹھا ہے شیخ مفید نو میرے آقا 12ویں سرکار نے جڑا خط لکھیا تے خط وچ لکھیا نے نہ سمجھو اے نہ سمجھا ہے جو اساں تانوں بھلا چھڑیا فراموش کر دیتا میرے آقا فرمایا اگر میں 12واں تہاڈی کانڈ تے دست شفقت نہ رکھا دشمن تانوں کھا بنی غیبت وچ بیٹھ کے فرمایا میں تیرے حق دعا گل یاد ہے بھئی اساں 14 کتھے رہنے سمجھ آتی پئی اس وقت مولا تو رہندے کتھے ہو مولا فرمایا تینوں وکھاواں یا دساں چا اس کہ مولا سنن دی اور چا سے تے ویکھن دی ہور اس کہ مولا وکھاؤ چ تھوڑا احسان عظیم اسی کتاب دا حوالہ دتی کلا ہونی گڈی وچ موجود ہے کہنوں ضرورت ہے کتاب دا نام ہے فضائل آل محمد غایت المرم اس نو عربی وچ آدے حاشم بہرانی دی لکھی ہوئی ہے اس سرکار صادق علیہ محمد فرمایا وقت میرے نام او مسجد تو باہر مولا کے ہاتھ رکھے آنکھ بند کر آنکھ بند کی تو سا سائے منیا آنکھ بند ہو گئی تے وہ آدھا جی آنکھ بند کریں دا تو کہنات دے بادشاہ کے آنکھ کھولیوں تو سامنے جزیرہ ایک وہ سامنے سمندر آ گیا تے سمندر چاندی دی کشتی کھلوتی تیر دیا چاندی کی کشتی پہ تیر دیا کہ مولا کہہ دیتے سوار ہو وہ جا کے مولا ایک کشتی تے جو چڑھائی دے پہو میں تا پیو دا دے کل سونے جو سمندر دا دعا کنارہ ہی کوئی نہیں تے وہ کنارہ نہ لپے تے کی دے ویسا ہے سمجھ آتی پہی ہے جدن اس سے گل کی تھی نا تے بچے میں امام و حدیث کی ساتھ جملے تلاوت کی تھی یا سکان سماواتی انی ما خلقت سماء مبنی ولا ارض مدہی ولا قمر منیرا ولا شمس مضی ولا فلک یدور ولا بحر یجری ولا فلک یسری الا فی محبت هؤلاء الخمسۃ الذین هم تحت الکساء اور دنیا والو اللہ مخاطب ہو کیا کہ یا سکان سماواتی اور میری عرشی مخلوق غور دے نال سنو میں اللہ نے اس سات آسمان دا شامیانہ بنایا ہے اس سات زمینہ دے میں فرش بچھائے نے پہروں پر اے تیلتیاں کشتیاں اس سمندر میں اللہ نے خلق کیتے نہ ہستیاں دی وجہ تو جڑے چادر دے ہیٹھ میری تسبیح بیٹھے کرے دینا میرے چھویں امام فرمایا وہ جدہ کائنات ساڈا صدقہ خلق ہوئی ہے سمندر دا دعا کنارہ میں چھواں نہ سے زیادہ بھی یقار دے سے یہ نہیں ہاتھ بلند کر کے حیدری
سبحان اللہ میرا 6واں امام پہ فرمایا ہے 16,000 ختم قرآن دا ثواب سبحان اللہ اگلی گل ہی سن لویا ہے مرحبا میرا 6واں پہ فرمایا ہے 16,000 ختم قرآن عام نہیں جڑے میں 6ویں پڑھے ہوئے علی اس میں کال انشاءاللہ میں اس میں اعظم تے گفتگو کرے سے سبحان اللہ میں دسے سنجو بھائی بسم اللہ دی حقیقت کیا ہے توجہ ہے نا بھائی آج اے دو گلہ سن لو میرے مولا فرمایا اے تین سمندر کا کنارہ میں نہ دسے سن لبی کون دسے سن اللہ ملائکہ نے نہیں آکھیا جو میں عرش اینان دی وجہ تو خلق کی تھی اساں ہیں وجہ تخلیق کائنات وہ بندے سوال کیتا مولا لی تے اسا کہ مولا جیڑا بندہ توڑے تو کوئی سوال کریں دا نہ سوچیں دے ہوتے نہ وے دے ہوتے فوراں دس دیں دے مولا کیا میں سائل دے سوالہ نہیں جاننا جوابہ نہیں جاننا یہ سارے معصومین دی ہسٹری ہی ہے گلنا جو پتہ نہیں کدے گلنا ٹر گیا تے کڑے پاسے آ گیا سے لیکن تھوڑی محبت ہے میں انہیں 7ویں مجلس پڑھتا ہوں سفر ہی ڈھیر سارا ہے لیکن تھوڑی محبت پہ پڑھیں دی حضرت امیر المومنین آکھے بھئی تیرے ہاتھ دی انگلی کتنے سکے 5 مولا کہنا سوچے ہی نوے کی فوراں جواب تے دی تو سکے مولا ایک سوچنا نہیں گلے 24 گھنٹے ہتھاں دے ہاتھ اکھی دے قرآن دا اپنے پیر دی تعریف سن کے خوش ہوئے کرو خوش ہونا اللہ جانے کتنے اتقاف تو افضل ہے مولا دے فضائل جو مسکرات چھوڑنا ایک کعبہ دے اندر بھائی کہ اتقاف کرن تو افضل ترین عبادت اے داری میرے مولا فرمایا ہے تیرے ہاتھ دی انگلی کی سکے 5 مولا کہنا سوچے نہ ویکھے ہو سکے مولا ایک سوچن دی گل 24 گھنٹے گران دیے پتہ ہے 5 جاگ دے بیٹھے مولا فرمایا جی میں ہاتھ دی ہتھیلی تیرے اگوں ہے میں علی دی اگوں پوری کائنات انج ہے پیر نہیں منے یہ اعلان نبی کیتا ہے وہ عام ہستی بولو بھائی مولا کشتی چڑھ بیٹھے ہیں اسے کشتی چڑھ بیٹھے ہیں بعد لحظہ ہی نہیں گزرے پتہ نہیں لگا لحظہ بعد بیا کنارہ آ گئی مولا کیا اسڑے کھلا وہاں نہ گئے پریشان نہ ہوں مولا فرمایا لایا ہیں اسے کہا وہ بڑا سونا خوبصورت جزیرہ نوری خیمے لگے نور دیاں لائٹاں پہ نکل دی ہیں تے بڑے سونے سونے پردے لٹکے ہوئے جنہوں زبرجد موتی لگے ہوئے جاگ دے بیٹھے نا بھائی مرصد مزینن تو کوئی خشبوہاں پیاں دیاں وہ آتا مولا ایک خشبو میں دنیا تے سنگی کائی نہیں کہ جنت تنائے آ گئے جاگ دے بیٹھے نا بھائی میرے مولا فرمایا اے 14 دی جنت ہے جاگ دے بیٹھے ہو بھائی یہ پہلا خیمہ مولا فرمایا میرے نانے محمد دا خیمہ دوجا خیمہ فرمایا میرے دادی علی دا خیمہ تریجا خیمہ فرمایا میری صدیقہ دادی دا خیمہ جڑی ساڑھے ہوتے حجت ہے جاگ دے بیٹھے ہو یا کوئی نہ اساں مخلوق خدا تے حجت ہیں میرے مولا فرمایا ساڑھی جدہ ساڑھے ہوتے حجت ہے اے اوتا خیمہ پھر اگلا خیمہ فرمایا اے امام حسن و اتبا دا خیمہ اگلا خیمہ فرمایا سید و شہداء دا خیمہ اگلا خیمہ فرمایا اے ہو گیا زین العابدین دا خیمہ اگلا ہو گیا باقر الروم دا خیمہ 6ویں فرمایا اگلا ہے میں صادق آل محمد مولا فرمایا ظاہراً تو آٹے کلوں اساں برکہ وٹا آندے ہیں راندے اساں اتھے آئیں نظام کائنات اتھے بائی کے چلیں دے آرڈر مصطفیٰ دے چل دیں جاگ دے بیٹھے ہو نا بندے سوچیں دے ودن رزق دین دیں یا نہیں دیں اولاد دین دیں یا نہیں دیں ہر شے دین دیں مانگتا صحیح اللہ جو ہر شے دے چھوڑی ہے بندہ سوچے بتا 6ویں امام فرمایا تو مانگتا صحیح نظام کائنات پہ چلیں دیں میرے مولا فرمایا نحنو الحج نحنو الزکاة نحنو الصلاة نحنو الصوم 6ویں امام بھی فرمایا بہت بڑا خطبہ ہے جنہیں میرے مولا نے مدینہ چبائی کریتا فرمایا دنیا لے ہو اساں 14 تو اڈی حج ہے اساں 14 تو اڈی زکاة ہیں اساں 14 تو اڈا حج اساں 14 تو اڈی نماز میرے مولا تے اور سوال کیتا مولا تے اس تو کیا مراد ہے مولا فرمایا ہر نماز دی نماز روزے دار دا روزہ حاجی دی حج عامل دا عمل عابد دی عبادت اس ویلے تے قبول نہیں ہوندی جب تک محمد تو لے کے آخری محمد تک 14 دی مہر نہ لگے لہذا انہاں دی ولادت بغیر تکامی کوئی نہیں
کا شے قبول ہی کائی نہیں سمجھ آندی پئی اے اللہ دی مرضی دے مالک ہیں اے مرضی دے یزدان نہیں سنجاتا تا نانے دی ریت میرے مولا امام حسین دے ڈھیر سارے خطبے بزرگ مدا خان موجود ہیں انہاں دی موجودگی جو گل کرنا چاہندا تے امام حسین بادشاہ مدینہ سوکھا نہیں چھوڑے جی میں پڑھ چھوڑے نے تو سن چھوڑیں گے ڈھیر سارے دہاڑے لگے مولا نے مدینہ چھوڑے لیا خطبے دیتے نانے دی امت نے مت میرے خون چ ہاتھ نہ پاویں سمجھ آندی پئی فرمایا میں او حسین جڑا مہر نبوت دا سوار ہاں میں او حسین جنوں مصطفیٰ ممبر تے بیٹھ کے جھولی چ بہا کے خطبے دیندا ہا فرمایا میں او حسین میرا نانا خطبہ پہ دیندا میں زمین تے جڑا مونا نے خطبہ روک دتا سنجانو میں بطول عذرا دا پترا غلط فہمی چ نہ مارے ونجائے وت معاشر تک ہاتھ ملیندے رہا سو جو سا کیتا کیا ہے حسین بادشاہ دے قاتل دی بخشش کائی لے سمجھ آندی پئی میں رات بھی گزارش کی تھی جو سب تو پہلی لعنت حسین بادشاہ دے قاتل تے کرن والا آدم ہے شیعہ دی نہ گل من آدم دی تمن چا حلالی بنوان آدم دی من کے جدید تے لعنت تا کر چا سمجھ آندی پئی اس واسطے بہت بڑا طولانی خطبہ میرے مولا نے دیتا مخدرات عصمت جمع کیتا تے ایو کو جا کے میں مدینہ چھوڑ کے اج ٹر وجو خاص معامل بنا چا جڑی بیویاں دے نام لکھی کھلوتا انہاں دے نام چیندا ون تے جویں جویں نام آندا ونجے سامان سفر تیار کر کے معاملہ تے سوار ہوندی ہر بی بی سامان سفر تیار کیتا کوئی 6 مہینے دا پتر کوئی 18 دیاں دا پتر بسم اللہ کرنا بھائی میں قربان ہو جاواں بھائی کوئی 13 سالہ دا پتر تیار پہ کر دیے سفر پہ میں بیبیاں میں قربان ہو جائیں سامان سفر تیار ہو گئے محلے بنو ہاشم دے باروں بھائی مشتاق حسین کو وڈا کوٹ مصطفیٰ تیار کروایا آئی اس کوٹ دی چابی دیتی آئی جناب علی مرتضیٰ نو حکم دیتا سلیمان محمد نو محمل بنا چا اٹھ دے اتے پلان تے کچاوا اتے پردہ چپا تے ایک باری محمل نو اندر لایا تے بات باہر لائے ونجے میں مصطفیٰ ویکھنا چاہندا جو اس دروازے چو محمل گزرا سن سلیمان آکے آقا تو اڈے پردہ دار تو گھر تو باہر ویندے نہیں معاملہ دی کیا ضرورت ہے دروازے لواون دی کیا ضرورت ہے مصطفیٰ روکیا کہ سلیمان ایک ویلا سی نانے دی ریت نہ تو وطن چھڑوے سی میری اندھیاں دی راتی مدینہ چھوڑ مرحبا مرحبا بھائی بسم اللہ کرنا بھائی چاچا اقبال حسین خان ایک جملہ ہے بھٹی صاحب دا کئی سوال کیتا بھٹی صاحب اسا سن دے آئے جو آتے ہیں حسین بادشاہ مدینہ جنہ چھوڑے آئے تدیگر دا ٹائم آئی کہیں کہ حسین مدینہ چھوڑے آئے ڈلی رات آئی بزرگ مدا خان آئی سین دا نوے کلا ذاکر ہے انہوں نے تاثیر ہی بڑی جملے دے جو میں خود بھی روندہ رہے وینا میں قربان ہو جاواں بھٹی صاحب آکے جائیں دیگر لکھی ہے اس سے سچ لکھے یا یہ رات لکھی ہے اس بھی سچ لکھی ہے انہوں نے شرط کرو رو کے آکے آنے جائیں دیگر لکھی ہے اٹھ باندے ڈٹھر یا رات لکھی ہے اس اٹھیں دے ڈٹھر بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا ماں حسین دی تو کہے گا میں چنہ رواوے بھائی مالک تو نے باپے دے درجات بلند فرماوے میں قربان ہو جاواں ہولے ہولے آواز آندی ہے جائیں دیگر لکھی ہے اسی سچ لکھے آئے یا یتھی رات لکھی ہے اسی سچ لکھے آئے میں قربان ہو جاواں بھائی سلیمان میری اندھیاں آدھی راتی مدینہ چھوڑنا کہیں نہیں آکھنا جو آج دی رات تک ٹک پو ایویں خاندان بنو شہید ملت محسن نقوی دے درجات بلند انہوں دی کتاب خطبات محسن انہوں کے 150 معامل نکلی مدینے چھو 50 معامل مزمل حسین ایسا ہائی شہیدہ دین جنہوں تے اکبر دی شادی دا سامان آج 2 ماما نال پیاں ویندیاں مطلب پردے سے جکبر دی شادی ہو بسم اللہ کرنا 1000 وری آقا میں کوئی تھکتا پیاں مالک تری زبان دے تاثیر عطا فرماوے حالے علیہ آواز پیاں دیئے 5 معامل دے ہوتے اکبر دی شادی دا سامان آئی بھیڑا نال پھپیاں نال ماوا نال مرحبا بسم اللہ کرنا بھائی معاملہ کے ترتیب نال بھائی کہ میری جرت نہیں جو ملی دیاں دیاں دے معاملہ تے سواری پڑا لیکن مجبوری ہے دونوں نسنا ضروری ہے ہر بی بی سوار ہون دی رہی گئی جد علی دی دھی دا ٹائم ہے نا سوار ہون دا قطار بھیراون دی نال ہے بسم اللہ کرنا بھائی قطار بھیراون دی نال میرے نال لفظاں دے سفر کرے آئے بھائی قطار بھیراون دی نال ہے مان علی دی دھیاں نو اپنے بھیراون تے فصلی آئی علی دی دی حنفیہ زانو بلند کی تا اقبال خان جو میں علی دی دی زانو رکھ کے سوار ہوئے بسم اللہ قدم رکھ کے سوار ہوئے وہ جناب عباس زانو بلند کیتا جناب حنفیہ جناب مسلم جناب عبداللہ سارے ہاشمی جوانان دے بن بی بی دی نہ سوار کرو
سمجھ گئے ہو سارے آزادار حسین آخیا میں سوار کرا میرے ونڈے دی بہن آدھی پئی نہیں حسین تائیں تے کربلا کوس وجنا ہے آج مینوں او سوار کرے جائے 12 محرم نو سوار کر مرحبا مرحبا بسم اللہ ذرا بھائی آج مینوں او سوار کرے جائے 12 محرم نو کربلا دے میدان سوار کرنا سید آدھے سجاد پنجاں دی یاد جلدی آ پھپھی نو محمل تے سوار کر مرحبا غربت دی حد مک گئی مستورہ محمل تے سوار ہویاں ہر بی بی محمل تے سوار ہو گئی بی بی دی آواز آندی ہے حسین ہر ہاشمی جوان گھوڑے تے سوار ہو کے میرے محمل تے سامنے گزرے میں ویکھنا چاہنی ہے جو میں مدینے چ وستی کیڑی سونی ہوں کدی تو میرے برا بھی ہیں کدی تو میرے مان بھی ہیں لفظ اندر ماتمی اور رومن واسطے میں تاسباب مہیا پیا کردا میرے 6ویں دا فرمان ہے نہر المصائب کتاب دے وچ من بقا الحسین او ابقا او تباقا واجبت الجنہ واجبت الجنہ جڑے بندہ رواوے رومن دی شکل بناوے اسباب گریہ مہیا کرے اس بندے تے جنت واجب ہے 5واں پیا فرمائندا اتنا رو پاؤ جو آن سے رخسار تے چل ونجے تیری بخشش دا میں ضامن ہائی کر چھوڑنا عبادت ہے ڈلی ہوئی رات ہے ماما بہنا کو نال لے کیا جا بتا این تا اپنے نو کوئی نہیں رونگا جنہیں حسین بادشاہ نو کرو بسم اللہ تعالی میں کروے بہن تے میرا دا موجزہ نہیں یار لوگ آرام پہ کر دیں سکون پہ کر دیں شیعہ دے نکے نکے بچے نکے نکے مستورہ چھوٹے چھوٹے بچے جام پانی دے چاکے روڈ تے کھلوتے نا حسین دی سبیل پیو علی اصغر دی سبیل میں جتنا سفر بھی کرنا میں دیکھ دا سبیلہ پڑھیوں نے علم لگو ہے لکھیا کھلا ہے سبیل علی اصغر مسلمانوں آج سبیلہ لائی کھلے ہو کربلا چدے ہو آج اصغر تصدہ نہ مری ہویا مرحبا مرحبا بسم اللہ کرنا بھائی بسم اللہ کرنا بھائی بسم اللہ کرنا ماں حسین دی راضی ہونے بھائی میں قربان ہو جاؤں ہر ہاشمی جوان گھوڑے تے سوار ہو یا بی بی آلیہ سامنے گزرے درودی پڑھ دی بیٹھی ہے آدھی بیٹھی شاء اللہ بعد نظر تو محفوظ رہو سونے وستے پیاس سے کہیں بعد نظر دی نظر لگ گئی ہاری امی میں سوار ہو گئی ہیں حسین بادشاہ دی آواز آندھی ہے عباس ویکھا مطلب کوئی مستور رہ نہ گئی غازی مولا آمن حسین بادشاہ دی حویلی قیامت دا منظر ہے ہن میں اپنی ماما بہناں نو اپیل کر سا جنیاں جھولیاں 6 مہینے دے پتر نے ایک لازا زمین تے بہا چھوڑا مطلب کہیں دے پاسے نہ لائی بیٹھی ہو آکھے چاہ آج میری جولی دی رونا کسگر ہوئے ہاں بسم اللہ کرنا بھائی اقبال خان 18 لیوں دا سگر ہتھاں تے چائی کھلوتی ہے 3 سال دی دھی دی انگل نپی کھلی ہے تیادی کھلی ہے بطول دا گھر متے نو بسامین آئی ہے بسم اللہ کرنا انہوں رستے تے بیٹھی حسین دی بیمار دی اپنے سجنہ دی کانڈ بیٹھی ہوئے دی سجن ٹردے ویندن تے رون دی بیٹھی پہلے بیمار کوئی نہیں حیدری صاحب تنہ بیمار ہوئی جدہ بھیرا آکے تیری محمل جا کائی میں سر بہنہ نے بھیرا بیٹھے ہو نا بہنہ نو مو وڈے مان ہوندن بھیرا من تے شاءاللہ کہیں دے بھیرا منو کوئی تکلیف نو وے اقرار علی ملنگ نو مالک صحت عطا فرما جناب علی اصغر دا صدقہ مالک کو دی پریشانی نو دور فرماوے میں قربان ہو جاواں دعا منگ لئی کرو قبولیت دے لمحات ہوندن مالک ماتمی آزاداراں دی زندگیاں دراز فرماوے جڑے زمان دا سیندے ودن جو حسین زندہ باد حسین دا ذکر زندہ باد ماں حسین اتنو اجر دے وے جناب عباس دا پاک لہ گئی رو کے دن مولا قیامت آمن والی تیاری رو اصغر دی ماں مر ہوئے سو کہ ڈٹھائی اللہ جانے کیڑی مجبوری ہے پتر نوحان اللہ ہی کھلی تھی دی انگل نپی کھلی حسین بادشاہ بال قدم چاہ کے اتھے آئی تھے اصغر دی ماں کھڑی لیکن دن اصغر دی امہ نہ بھی آمنا پہلے دسیاں میری پردادار بہنا تھک پہیاں اس میری نفیس بہنا معاملے چ تھک پہیاں اس بی بی آدھی میری مجبوری ہے جدہ میری ڈولی توڑے گھر چاہیے میں اپنے ہاتھ نال دروازہ نہیں کھولیا کنیزہ کھولیا میں آکھیا ہی نا آج کھولے سا نکل بند کرے سا مرحبا جلے ادب سنن دے آدھی بیٹھو ایک اے میری مجبوری ہے دوجی اے مجبوری ہے رات بیٹھی ہے بیمار ایک لفظ بدلاواں چو فتح پر لیو بی بی آدھی رات بیٹھی ہے تیری 7 سالہ دی ضعیف آدھی جیندے سر دیوال چھٹے ہوئے متا ٹھٹا سا پر گیا کہ آج میری سکی ماں ہوئے آمینو کلہ چھوڑ مرحبا جی بسم اللہ کرا مقتل دربندی اقبال خان سے باقی دربندی سڑی مقتل دے بہت بڑے مؤلف ہیں وہ لکھ گئے ہیں اللہ جانے حسین دی دید سر دیوال چٹے کیوں ہو گئے ہیں وہ دین میرا دینال محبت اتنی آئی جد اکبر رکھیا دینال کوئی نہیں وجڑا سر دیوال چٹے ہو گئے نا دی اکبر میں تیری
کرم بھائی میں قربان ہو جاؤں اور رات بیمار بیٹھی ہے بڑا تھڑا زابر کیا کہ جی میری سکی ماں ہوئے غریبہ دے دروازہ میں بند کرے نا چابی مینوں دے میں لے کے وینا تو ٹور میری بہنا تھک پئیاں غریب اتنے آئے جتنے بیمار بچ دھیاں رکھ دیو نا بھائی دی نمانا مال ہوتا ہے ایویں جھولی بڑائی بیٹھی ہے روندی بیٹھی ہے غریبہ دن سغرا آدھی جی اکبر دبابا آواز یہ سغرا جی سکینہ تے کبرا دبابا حسین سڑیندہ بیٹھا ہے سغرا دیئے جی اصغر تے سجاد دبابا سغرا دیئے جی زینب و کلثوم دا بھرا سیدہ دا سغرا دیئے جی عباس دویر جیو حسن دویر سیدہ دا تیرا کچھ نہ لگدا آدھیے بابا دھیاں ہویا نہیں جنانو نال لئی وینا ہے میں تیری کچھ لگ دیوں مینوں کلا نہ چھوڑ مرحبا مرحبا بڑا موجود ہے یار ہر آگ فرنام ہو گئی سینے تے ہاتھ مار گیا ہائے بیمار تیری اپنی قسمت آج شام دا ٹائم جلے گھر بنجے بھائی جان جنہیں 7 سال دیا کہ ازمال بھی اقبال خان صاحب جنہیں گھر بن آئے دروازے بند چکر آئے بھائی جان دروازے بند کر کے چابیاں دی دے ہاتھ رکھ گیا کہ میری دیئے گھر جانے تے تو جان سمجھ دے پہ بندہ للا دی دے جگر تے کیا گزر حسین نو دی پیاری کوئی نہ آئی آدھائی میں نانے نال وعدہ کیتا ہے میں تینوی تھائی رہا وڑا آدھی بابا کوئی تا ٹک پوے آجڑا میں بیمار نو پانی دے وے بابا بیمار نو دو شہین دی لوڑ ہوں دیئے ٹائم تے دوائی دی ضرورت ٹائم تے پانی دی ضرورت ہوں دیئے سید دی آواز پیان دیئے سارے ٹلے وینے نا دیئے منت لاوت سکینہ نو ٹکا آواز میں نہیں اس کوئی نہیں ولنا اس شام جرول کے مار وجڑ مرحبا بھائی قریب آئے آواز یہ تیرا کچھ نہ لگتا دنیا ہویا نہیں جنہاں تھکتا نہیں گئے بھائی ایک وین چھٹی پیا دینا زیادہ انتظار نہ کراوان ڈھیر سر پڑ گیا بڑی قبولیت علی مجلس مالک اس بار گانو بانیان متولیان قیامت تک آباد شادر کے جتنے عزادار بیٹھے ہو اس علاقے آلے ہو جناب حسین آدن ہاتھ تے کیڑی شاہی آدھی بابا لکڑے کرا دیا چابی کتنی چابی آواز دی 39 چابی آواز اللہ ایک چابی بابا ہی دے بنا جائے ہاتھ ودا کے دیا جی سکینہ دا بابا جی اصغر دا بابا جی عباس دا ویر چابی اتھاں دے لئیے مشتاق حسین جھک دی چابی تے جھک گئی ہے رو کے آدھیے بابا پاک لگی ہے مار بابی ٹری ہوئے دیئے آج یقین ہو گیا میری سکی ماں دنیا تے کوئی نہیں آج میری سکی ماں ہوئے بینوں کلہ چھوڑ کے مرحبا پڑا حسین دی دی دویتہ تے رون نہ ہوئے یہ ہو سکتا ہے اکبر دی بندے دی بہن دا مسائب پیا پڑا اس علاقے لے اوپر دے چائی بیٹھی ہو سے اب آگاں دی ربا واللہ میری دھینو اصغر ملا اٹھی پئیے بیمار سارے زادار ویکسو سار تو چادر لہائیس ماں دے قدمہ تیرا کیا دی یتیم سمجھ کے پلے دی رہی ہے تیرا احسان تیرا شکریہ ادا کرنی آج پک لگ گیا میری سکی ماں کوئی نہیں اس ویلے آدھی اصغر ملا اصغر نو چایا تے ہاں دے نال لایا آدھی پئیے توڑے تو ٹک پوے آزار دی تے کو چاہ کے کھڑاوا آدھی تو جوانیاں چڑے آدھی نو زیر پوا تیرا پھلو مرحبا بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا اور تیاری کرو جائے میں واسطے محنت کرایا غریب آدھا میری بہنہ تھک پئیے اصغر دے آدھی آنگنے تو لے لو ماں ہاتھ ودایا نہیں آیا ونڈے دی بہن ہاتھ ودایا نہیں آیا پیوں ہاتھ ودایا اصغر نہیں آیا کندے نال مولا کے دن تو اتھا دیاں ٹکنا ہے میرے غربتی گواہی کون دے سے تیرے حصے دا تیر کون جھلے سے جدا ایک گل کی تھی غریب ہاتھ ودایا اصغر آگئی ہے آواز ہوندی بابا اصغر دے نال کیڑی گل کی تھی آدن مائیو کو جا گیا تو اتھا دیاں ٹکنا ہے میری غربتی گواہی کون دے سے بابا بابا کر کے پیوں دے گل چپائی چپائی ایسا رو کیا دیئے بابا آج پاک لگی ہے تجید کوئی نہیں ولنا آدھی بابا ایک واری چاہ کرتے واہوانا میں تیرے نال دو گلہ کرنا چاہنیا مرحبا تھکنا نہیں بہنے آجا حسین حسین چاہت بسم اللہ کرام دی چادر بچھائیے خان صاحبہ حسین بائے گیا آدھی بابا جھولی بنا میں تیری جھولی ایسا رکھے نیا بابا تو لینے دولی اچھ قرآن سنا بابا میں تیری جھولی اچھ دام دینیا اور بابا میرا جنازہ پڑی وانا میں نے دفن کی تھی ایک
लाला तैयारी रोक मेरी कबारी बनाई वान रोक क्या जी बाबा हर मंजिल ते खत लिखदा रहे वने बाबा जदा अकबर नो सेरे पावे मैनू जरूर नाल ले मेरे को जरूर छड़वावे वैन बुलंद कीते सिरोनी बैठी हुसैन दी अगली गल ए हुन बुजुर्ग मदा खाना दे तईद दे नाल जुमला पे पड़दा लड़ाई कोई नहीं मता कोई इतराज करे हुज दी गल आजी बाबा मैं टुर वंजना है मेरे टुर वंजन दे बाद चार सजण मेरी कबर ते ना केड़े चार सजण आवाज आंदी चाचा गाजी ना के ओ पविया मेरा नाम लिख छोड़िया आजी अकबर मेरा ना आवे त्रीजी मां रवा भी ना जड़े दियां लिखा बैठो जिगर क्या खाए सैयदा दे चौथे दा नाम आजाद ये चादर छोड़ हुसैन चादर लौटा मुश्ताक हुसैन कान करके टुर पईए आजी नाराज ना होवे ते चौथा तू ही ना आवे सैयदा दा हर खाए वलना है ओ मैं जी ना कोई नहीं वलना ओ मेरी लाश ते घोड़े भाज वन इबादत नु कबूल फरमा बानिया ने मजलिस दी सायो जमीला मंजूर मकबूल फरमा रोनिया कनाल दुआ मंगदे रसो मालिक अज़ादारां दी जिंदगी अंदराज फरमा